خوشیاں دیدا روندیاں گزارش نہ خوشیاں دیدا کون رکھے سی میرے راحت دیدا کون رکھے سی میرے راحت دیدا میں نے نکھڑے کون وڈے سی میں نے نکھڑے کون وڈے سی پر بسم کون سدیسی تو سکھ کانو کان تھی گئے ماما ٹوئیاں تھی گھر ویرا میرے آقا کریم اپنی اماں جان دنال کتنی محبت کریں دن علماء تو دعا گننے کی بلا اسا سے تشریف فرما شیر سماعت فرماؤ اللہ دے حبیب وانے بیٹھنے مزار تے اللہ دے حبیب وانے بیٹھنے مزار تے اللہ دے حبیب وانے بیٹھنے مزار تے اکھیاں چوہا سوائے اماں دے پیار تے اکھیاں چوہا سوائے اماں دے پیار تے امڑی دا پیار نرالا ہے امڑی دا پیار نرالا بیٹھا رو سوڑا کملی والا صحابہ حیران تھی گئے ماما ٹوریات گھر ویران آخری شیر دعائی شیر رل کے چمنگو عرفان دعائے رل کے چمنگو عرفان دعائے رل کے چمنگو عرفان دعائے ٹول گیا ماما نوچا بخش خدائے ٹول گیا ماما نوچا بخش خدائے ڈول ونجڑا عرفان جہانے ٹول ونجڑا عرفان جہانے کئی ٹول گئے شاہ سلیمان فیصلے قرآن تھی گئے ماما ٹوریات گھر ویران تھی گئے